دوستو، آہ بکری دیکھو، کہندا بالکل تیار آ ماشاءاللہ۔ حوانہ دیکھو، ددھ وی ٹھیک آ ایہدے کول لگدا مینوں، تے سون والی آ ایہہ، گبھن آ۔ اج کل دے وچ سو پینا جی۔ اج کل چ ای سو پینا واقعی، پڑے ایہنے فل بھنے ہوئے آ۔ تے منہ جوان آ۔ منہ جوان آ، ٹھیک ہو گیا۔ دوستو، بکری چنگی آ، ہے ذرا اوہدا بھکھاں دی ماری ہوئی آ، پر ددھ ماشاءاللہ ٹھیک آ بکری کول، حوانہ ٹھیک ہیگا وا۔ تے قد وی درمیانہ قد آ، لیکن ٹھیک آ، لاپر شاپر وی ٹھیک ہیگے آ، سنگ وی ٹھیک آ۔ ناگرا ڈبہ کلر آ۔ پیسے کنے ویرے ایہدے؟ اپنے حساب نال کرنی ہوندی اے۔ ماشاءاللہ، بہت اچھا لگا جی مل کے تے شکریہ جی، بہت شکریہ بلال بھائی۔ ساڈی ملاقات ہو گئی۔ دوستو، میں شیخوپورہ وی منڈی جانا۔ میں اوتھے وی سوچیا سی کہ میں بھائی ہوناں نال ملاقات کرنی اوتھے۔ جی۔ میں 2-3 ہفتے سمجھ لو کہ میں اوتھے جلدی جاندا رہیا کہ میں ایہناں نال ملاقات کراں۔ اک سر جی، ایہہ بہت شکریہ، ایہہ اللہ پاک دی کرم نوازی اے ساڈے تے کہ تہاڈے دل چ ساڈی محبت پیدا کیتی، ساڈی کوئی اوقات نہیں جی۔ بالکل جی، میں دل چ چاہت سی کہ میں ملاقات کرنی بھائی ہوناں نال۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ دوستو، ایہہ دنیا فانی آ، کوئی وی چیز دنیا دے اتے سدا واسطے نہیں ہوندی۔ بھاویں کوئی مصیبت ہووے، بھاویں کوئی پریشانی ہووے تے بھاویں کوئی خوشی ہووے۔ اس کرکے کوئی مصیبت پریشانی آ جاوے تے گھبرایا نہ کرو، اللہ دے اگے آرزو کریا کرو تے صاف نیت نال، صدقِ دل دے نال محنت کریا کرو۔ اللہ تعالیٰ دی ذات اوہ مشکل، اوہ پریشانی دور کر دیندی اے۔ دوستو، تسی ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ اج اسی شاہ کوٹ منڈی آئے آں۔ شاہ کوٹ منڈی the location اس طرح، پرانے دوستاں نوں پتہ، نویاں واسطے تعارف آ، پرانے سبسکرائبر ساڈے جاندے نیں۔ نویاں واسطے تعارف اے، فیصل آباد توں لاہور روڈ آ جیہڑا، اوہدے رستے دے وچ اک سٹاپ آندا شاہ کوٹ۔ شاہ کوٹ اک چھوٹا جیہا شہر آ، قصبہ آ، تے اس روڈ دے اپر ای لاری اڈا شاہ کوٹ جیہڑا، اوہدے اتے ای منڈی لگدی آ۔ دوستو، ایہہ دیہات دی منڈی ہوندی اے، بعض اوقات ایتھوں بڑا سستا تے اچھا جانور مل جاندا، لیکن چھوٹی منڈی آ تے جانور بعض اوقات بڑے اچھے اچھے ایتھوں لبھ جاندے تے مناسب لبھ جاندے۔ تے دوستو، اگر کوئی دوست اپنے جانوراں دی ویڈیو بنوانی چاہندا، ساڈا فون نمبر آ 0300 653 1106۔ اسی ویڈیو بنان دا کوئی پیسہ نہیں لیندے۔ اسی تہانوں آہ منڈی the view check کروا رہے آں۔ آہ دیکھو، ایہہ قسم دے جانور ہوندے نیں ایتھے، ہر قسم دے جانور، چھترا، بکرا، اوہ اودھر وڈے جانور وی لگے نیں۔ اوہ دیکھو، سارا گھما دے، پرلی سائیڈ تے وی سارا گھما دے۔ ایہہ سارا منڈی the view آ دوستو، تے آؤ چلیے منڈی وزٹ کریے تے تہانوں جانوراں دے ریٹ لے کے دئیے۔ السلام علیکم۔ جی۔ کی حال چال آ ویرے؟ الحمدللہ جی۔ ایہہ بکری کی اے؟ مونہوں بھوری لگدی آ۔ ایہہ جی 3 مہینیاں دی گبھن آ۔ نہیں، مونہوں کی اے؟ مونہوں بھوری لگدی آ، اٹھ دند۔ ہاں جی۔ اٹھ دند بھوری آ؟ جی۔ اچھا، 3 مہینے دی گبھن آ؟ جی۔ حوانہ چیک کرائیں ایہدا اوئے۔ دوستو، 3 مہینے دی گبھن کہہ رہیا وا بندہ بکری، تے مونہوں کہندا پوری اٹھ دند ہیگی آ۔ تے آہ جیہڑے بچے آ، ایہہ ایہدے نیں کہ لیدا لیدا نیں؟ آہ بچہ ایہدا اے، اوہ فیصل آباد توں لیاندا۔ اوہ فیصل آباد توں لیدا لیاندا وا۔ تے ایہہ کی نر آ کہ مادی آ؟ ایہہ مادی آ جی۔ اچھا، مادی آ، ایہدے مگر۔ تنے مادیاں نیں۔ تنے ای مادیاں وا، ٹھیک ہو گیا۔ تے ہن مل تناں دا کرنا وا کہ وکھرا وکھرا کرنا وا؟ تناں دا ای کرنا جی۔ تناں دا کرنا وا؟ ہاں جی۔ حکم کرو، دسو تناں دا کی ریٹ؟ 1,20,000 روپے۔ 1,20,000۔ دوستو، دو مادیاں نیں مگر، تے اک ایہہ بکری اے، ماشاءاللہ بکری وی چنگی اے، مادیاں وی چنگیاں نیں۔ 3 مہینے دی کہندا گبھن آ، الٹراساؤنڈ دی گارنٹی دینی اے کہ نہیں؟ پتا جی، گارنٹی ساڈی کوئی نہیں اے۔ کوئی گارنٹی نہیں، ٹھیک ہو گیا۔ ہے ہاں جی گبھن اے۔ گبھن آ کہندے دوستو، لیکن گارنٹی نہیں دینی ہیگی، اگوں نکلے نہ نکلے تہاڈے نصیب آ۔ جی۔ ٹھیک ہو گیا۔ تے حاجی صاحب، پیسے فیر کنے ایہدے؟ فیر ہن تے سودا تے خالی دا ای ہونا نا، گبھن دا تے نہیں نا ہونا سودا فیر، جدوں تسی کہندے گارنٹی نہیں دینی ہیگی۔ جیہنے پیسے خرچنے اوہنے گل تے پچھنی ہوندی اگلے نے۔ بالکل جی۔ صحیح اے نا؟ صحیح کہہ رہے او۔ تے کنے پیسے ایہدے ہن ہونے آ، دسو؟ 1,15,000 روپے، 5000 گھٹا دینے۔ نہیں، جائز گل کرو حاجی صاحب، اکو گل جتھے چھڈ دینی اے۔ اسی 5000 گھٹا دتا سر۔ نہیں، اوہ تے ٹھیک آ، 5000 کیہڑا اگلے نے تہانوں ہن 1,20 پھڑا کے چل جانا سی، ایہہ تے اوہنے وی گھٹا لینے سیگے۔ جی۔ تے ساڈا ایتھے آیاں دا کی فائدہ ہویا؟ جی، بسم اللہ۔ اکو گل کر دیو جائز، تسی آپ ای گل کر دینی، اسی کی کرنا وا؟ ایتھے تہاڈی ویڈیو لا دینی، نمبر لا دینا وا، تہاڈا ریٹ جائز ہوئے گا، تہاڈی وک جائے گی۔ ٹھیک اے جی۔ ہاں جی، ساڈے ولوں بھاویں جنے مرضی منگ لو، سانوں تے اس گل چ کوئی اعتراض نہیں، لیکن ریٹ جائز ہووے، چلو چیز وک جاندی، تہاڈی ویڈیو بنوائی دا کوئی تہانوں فائدہ ہو جاؤگا۔ ٹھیک اے جی، اسی 1,10 توں گھٹ نہیں دینی۔ میں بھلا کی کہنا وا تہانوں، مشورہ وا میرا، اپنی جائز روزی رکھ کے نا، جتھے چھڈنی آ، اوہ اکو آواز لا دے کہ میں اینے دی چھڈ دینی آ، آپاں تیرا نمبر لائیے، گل نبیڑیے، تیری وک جاوے۔ 1,10۔ ایہہ توں گھٹ نہیں دینی؟ نہیں۔ ٹھیک ہو گیا۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0324۔ 0324۔ 7718445۔ 7718445۔ جی۔ کیہڑی جگہ توں ویرے؟ سانگلہ ہل توں جی۔ سانگلہ ہل توں، ٹھیک ہو گیا۔ کوئی فون آئے تے پیار ہو جائے گا ہور؟ دیکھو جی، ایہہ 1,10,000 آ ایس واسطے تہانوں لایا وا کہ اسیں ایہہ کلا کلا جانور لیاندا۔ جی، کلا کلا کی؟ اوہ کلا جانور لیاندا۔ اچھا، ٹھیک۔ اوہ تقریباً اسیں لیاندا 18,000 دا۔ ٹھیک آ۔ ایس واسطے آہ وی، اوہ وی، ایہہ وی پا کے اسیں 1,10,000 توں گھٹ نہیں دینی۔ جی، تے فون آئے تے میرا مطلب پیار ہو جاؤگا نا؟ چلو، اللہ خیر کرے گا۔ کوئی چاہ پانی تے اگلے نوں پیانا پے ای جاندا وا نا۔ ہن ایڈا وی سخت ہو کے تے نہیں نا سودا وکدا ہے۔ نہیں جی نہیں، چاہ پانی پیاواں گے۔ ہاں، تے چاہ پانی تسیں ایہدے وچوں ای اگلے نوں چھڈ دیو، اگلا راضی ہو جاؤگا۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے جی، مہربانی ویرے، شکریہ۔ کوئی بات نہیں۔ علیکم جی، کی حال بابا جی؟ ٹھیک ہو؟ بابا جی، ایہہ بکری مونہوں پوری لگدی آ، ہے نا؟ ہاں جی، پوری، پوری۔ اچھا، ہے وی پھنڈر آ؟ پھنڈر آ۔ ٹھیک ہو گیا۔ تے کیوں 2، 10 دن، 15 دن، 20 دن کھڑی نوں اوہ کوئی گارنٹی نہیں۔ اوہ خالی ہو گئی نا۔ ہاں۔ دوستو، بکری چنگی آ، لاپر شاپر ٹھیک ہیگے، ہے پھنڈر آ، سنگ وی بدامی آ تے کلر وی پیارا وا، ناگرا ڈبا آ، لیکن ہے پھنڈر آ تے قد کاٹھ وی ٹھیک ہیگا بکری دا۔ اگوں تہاڈے نصیب آ، تہاڈے کول جا کے آس ہو جاوے تے تہاڈی قسمت آ۔ حاجی صاحب، ایہدے پیسے کنے آ؟ 1 لکھ روپیہ۔ لکھ روپیہ؟ ہاں جی۔ اوہ کیوں؟ بکری آ، کوئی بلی دا بچہ وا؟ نہیں، اوہ تے ٹھیک آ حاجی صاحب، پھنڈر بکری دا لکھ روپیہ منگی جاندے آ۔ خیر ہووے سہی۔ میں وی جانور رکھے، کوئی جائز گل کرو، جنے دی بکری ہے اونے پیسے۔ نہیں، اوہ گھٹ کرن دی گل نہیں، پتہ کی، ساڈے ولوں تسیں 2 لکھ وی منگ لو، اسیں تے لا دینا وا۔ مسئلہ ایہہ آ، تہاڈی ویڈیو بنوائی دا فائدہ ہو جائے، تہاڈی کوئی شے وک جاوے۔ جے ریٹ جائز ہوئے گا وک جائے گی، نہیں تے ایویں جنا مرضی پدھ کرا لو، اوہدا فائدہ کوئی نہیں ہیگا۔ ہاں، سمجھ گیا گل میری توں۔ جے تساں ویچنی ہے تے جائز گل کرو، تہاڈا نمبر لائیے آپاں۔ اک گل دسو، لکھ والا مال ہوندا تے آپاں چپ کر جانا سی، آپاں بولنا ای نہیں سی ہیگا۔ چلو 10 گھٹ دے دیو۔ نہیں، اکو گل کرو، 10 والا کم نہ کرو، کیسیاں نہ کراوو۔ نہیں حاجی صاحب، اک گل جائز کرو، 80 روپے، 80 زیادہ وا۔ ہور بابا 5 گھٹ کر دے۔ نہیں نہیں یار، ویلا نہ کراؤ، اکو گل کرو، 5-5 کر کے نہ گھٹاؤ۔ تہاڈا نام کی حاجی صاحب؟ سلیم۔ سلیم صاحب، تسیں بندے تے چنگے لگدے ہو، پر مال دا مل منگو، گل وی چنگی کرو۔ اکو گل کر دیو۔ جی، کوئی کیتی۔ کی؟ 80,000۔ اوہ 5 ہور گھٹائی جاندا، 75 منگی جاندا، تسیں 80 منگی جاندے۔ چلو جی، 75۔ نہیں، میں کہنا ایہہ توں وی گھٹ کرو، کوئی جائز گل کرو۔ کر لو جائز، کوئی تہاڈا فائدہ وا، تہاڈا مال وک جاؤگا۔ اپنی روزی رکھ کے نا جائز، اکو پکی آواز لا دیو کہ اینے دی چھڈ دینی آپاں۔ اینے دی چھڈنی۔ کنے دی؟ 75 دی۔ بابا جی، 75 والا مال نہیں ہیگا، تھوڑا جائز کر لوو، آپاں تہاڈا نمبر لائیے، نبیڑیے گل نوں۔ اک فائنل آواز کڈھو، ایدھر ہویو ذرا جی بھائی، مہربانی۔ دسو جی۔ چلو جی، 70 دی یا ہاں یا نہ۔ 70 دی ہاں یا نہ؟ ہاں، بس۔ ہلے وی گنجائش ہیگی آ؟ نہیں، اجے نہیں گنجائش۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0302۔ 0302۔ 377۔ 377۔ 4422۔ 44؟ 22۔ 22۔ کیہڑی جگہ توں حاجی صاحب؟ جولاں اڈے توں۔ اڈا جولاں، ٹھیک آ، مہربانی جی، شکریہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال آ ویرے؟ ہاں جی، ٹھیک ٹھاک، شکر اللہ۔ ایہہ بکری مونہوں بھوری لگدی مینوں، ہے نا؟ دوندی ہے۔ دوندی آ؟ جی، جی۔ دکھا ہاں ذرا، چیک کرا ہاں بھلا۔ اودھر کیمرے ول چیک کر۔ کلوز کر کے چیک کرایا کر، کلوز ہور کر۔ ہاں، ٹھیک ہے، دوندی ہے دوستو۔ دوستو، دوندی بکری ہے، ماشاءاللہ سوہنی ہے۔ تے مگر ایہدے کی آ؟ لیلی۔ لیلی آ؟ جی۔ ایہہ پہلا وارا سوئی ہے کہ دوجا؟ پہلا، پہلا۔ اچھا، پہلا وارا سوئی ہے، لگدی پہلا ہی آ۔ ہاں جی۔ حوانہ چیک کرا ایہدا۔ دوستو، بکری چنگی آ ماشاءاللہ، لاپر شاپر وی ٹھیک ہیگے آ تے قد وی کچھ ٹھیک ہیگا، درمیانہ جیہا قد آ، اچھا قد آ، یعنی کہ چھوٹا نہیں گا، قد وڈا ہی آ۔ تے مگر ایہدے لیلی آ، پہلا سوا سوئی ہوئی آ۔ پیسے کنے ایہدے ویرے؟ ایہدا 80,000۔ چھڈنی کتھے جائز کر کے؟ 70 دی۔ اکو گل جائز، جداں اگے کردا ہوندا، پیار والی گل۔ 65 دی چھڈ دے۔ فائنل کر دے۔ فائنل 65 دی۔ میں کہندا ہور پیار پا لا تھوڑا۔ ہور پیار پیندا نہیں جی۔ بس ایہہ کلی 80,000 دی ہے تے بچہ وی نال اوہدے۔ ہاں، تھوڑا جیہا کر لا ہور پیار۔ چلو فیر جیویں تسیں آہندے کر لاں گے۔ تسیں حکم کرنا وا، اکو آواز لاؤ، میں کہندا تہاڈی ویڈیو لائیے، تہاڈی جھٹ پٹ وکوگی۔ چلو 62,000 دے دیاں گے فائنل۔ میں کہندا سدھی سدھی لیک وا دے، اوہ نہیں ٹھیک؟ 65 دی سدھی لیک ہے، ویسے پیار 3,000 ہے تہاڈا۔ چلو فون آئے تے پیار ہو جائے گا۔ ہاں جی۔ چلو ٹھیک ہو گیا۔ تے اس توں علاوہ وی کوئی ہیگے ڈنگر؟ اوہ پنڈ ہے۔ نہیں تے آہ جیہڑیاں دو پٹھاں کہہ رہے سی نا ہیگیاں۔ ایہہ وی ہے۔ دکھا دے، اوتھے ہی دکھا دے، میں ایتھے گل کر لینا، کوئی نہیں۔ دوستو، آہ دو پٹھاں وی ہیگیاں بھائی دے کول۔ ایہہ آہ دو پٹھاں نیں۔ ایہہ کنی کنی دیر دیاں وا؟ 5-5، 6-6 مہینے دیاں۔ 5-5، 6-6 مہینے دیاں؟ جی۔ ٹھیک ہو گیا۔ تے کھیریاں کچیاں ہی ہونیاں ہلے، ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہناں دے کنے پیسے جوڑے دے؟ 27-27 ہزار اک دا۔ 27-27 ہزار روپیہ؟ جی۔ اکو گل فائنل جتھے چھڈ دینی، اوہ کنے؟ فائنل؟ ہاں جی۔ 48۔ 48,000 روپیہ؟ جی۔ کوئی ہور پیار؟ نہیں بس۔ 24-24 ہزار روپے دی اک؟ جی۔ ریٹ تے تیرا مناسب آ، بکری دا وی ریٹ مناسب توں منگیا وا۔ دوستو، ریٹ مناسب منگیا نے۔ بکری بچے والی بکری جیہڑی اک جیہدے مگر پٹھ ہیگی، اوہدا ریٹ مناسب منگیا، ایہدا وی ریٹ مناسب آ۔ تے فون آئے تے ہور پیار ہو جائے گا؟ کر لاں گے جی۔ اچھا، فون نمبر بول دیو اپنا۔ 0340۔ 0340۔ 7421۔ 7421۔ 936۔ 936۔ کیہڑی جگہ توں؟ پتھر والی۔ پتھر والی؟ جی، پنواں دے نال ہی پنڈ۔ چلو ٹھیک آ، مہربانی ویرے۔ اوکے۔ السلام علیکم۔ Thank you. کی حال چال اے؟ ایہہ لیلا کی اے مونہوں یار؟ کھیرا اے۔ کچا کھیرا وا؟ ہاں جی۔ دوستو، لاپر چنگے آ لیلے دے، لیکن قد ذرا تھوڑا جیہا چھوٹا وا۔ ہاں، دیسی آ۔ ہاں۔ مہینیاں دا آ۔ ہاں، قد چھوٹا وا ذرا تھوڑا جیہا، لیکن لاپر ٹھیک ہیگے بکرے دے۔ تے مونہوں کچا کھیرا ہلے؟ ہاں جی۔ کہ پکا کھیرا وا؟ کچا، کچا۔ کچا کھیرا وا۔ اچھا، پیسے کنے بیلی ایہدے؟ ایہدا 45,000۔ ایہنوں اراں نوں کری تے رکھ ماہی اک واری، ایہنوں ایدھر نوں، ایدھر نوں مونہہ موریں ایہدا اک واری۔ دکھا ایدھر نوں، ایدھر نوں، ایدھر نوں، اراں کر، اراں کر۔ چل، چھڈ دے بس، چھڈ دے ہن۔ چل آ، تردا پھردا وی میں کیہا دکھا دئیے ذرا۔ دیکھو جی، دیکھو، دیکھنا چاہیدا وا۔ اچھا۔ اچھا، ایہدے پیسے کنے جائز اکو ای؟ ایہدا 40,000 روپیہ لا لاں۔ جیہڑا فائنل چھڈ دینا جتھے میرے ویر نے۔ فائنل ہی، فائنل ہی۔ مل میں تیرا اگے وی سنیا، مل توں واقعی ہن جائز منگیا وا، لیکن کوئی تھوڑا ہور پیار کر۔ نہیں، ایہہ توں گھٹ نہیں ہونا۔ گھٹ نہیں ہونا۔ اچھا دوستو، مل اگے زیادہ کردا سیگا تے ہن ایہنے مناسب مل منگیا وا، کیونکہ میرے سامنے اگے اک دو گاہک آئے نیں، مل زیادہ منگیا اوہناں کولوں۔ کیمرے تے ہن 40,000 توں گھٹ نہیں دینا۔ 40,000 توں کہندا میں گھٹ نہیں دینا۔ بکرا واقعی سوہنا وا، جیہدی سمجھ چ آوے اوہ فون کر لوے۔ جی۔ فون نمبر بولیو جی۔ 0345۔ 0345۔ 7695۔ 7695۔ 092۔ 092۔ کیہڑی جگہ توں ویرے؟ شاہ کوٹ۔ شاہ کوٹ۔ اس توں علاوہ وی کوئی جانور ہیگے اپنے کول ہور؟ کتھے؟ گھر ہے 35 40۔ اچھا، ایتھے کوئی نہیں ہیگے۔ اچھا، اچھا۔ چلو، اوہ وی کوئی ویچنے ووچنے ہوئے تے ساڈا نمبر ہے 0300 6531106۔ تے ویڈیو لان دا آپاں کوئی پیسہ نہیں لیندے ہیگے۔ جے تہاڈا دل کرے تے سانوں تسیں فون کر کے جانور جیہڑے نا اوہ اپنا ویڈیو لوا سکدے او۔ تہانوں فیر فون آئے گا، تہاڈے وک جان گے، آپاں کوئی پیسے نہیں لئی دے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک۔ السلام علیکم۔ کی حال چال اے ویرے؟ ٹھیک او؟ ایہہ پٹھ کی اے مونہوں؟ بکری آ؟ ہاں، بکری۔ سوا سوئی ہوئی آ؟ ہاں، شاہ کوٹ۔ اچھا، کی اے مونہوں، کی ہیگی؟ بھوری لگدی اے کہ چوگی چگی آ؟ چوگی۔ دکھا، پٹ کے دکھا ذرا۔ اودھر دکھا کیمرے چ۔ کھول کے دکھا، صحیح کر کے ذرا۔ صحیح کر کے دکھا۔ دو، چار، چھ۔ چھگی آ دوستو مونہوں ایہہ۔ چھگی پٹھ آ، جوان آ پٹھ، ماشاءاللہ ٹھیک ہیگی آ، صحیح آ۔ لاپر وی ٹھیک ہیگے، سنگ وی بدامی آ۔ بالکل۔ ہاں جی، سوہنی پٹھ ہیگی آ۔ گیڑا دوا یار۔ نکوڑا وی ٹھیک ہیگا۔ دوا دے گیڑا، صحیح کہن ڈیا بھائی، گیڑا دوا، گیڑا دوا ذرا ایہنوں۔ گیڑا دوا دے ذرا، تور دے، تور کے دکھا دے۔ دوستو، آہ دیکھ لو، تردی پھردی وی تہاڈے کیمرے دے وچ نظر آ رہی اے تہانوں۔ ہن سویر دی آئی۔ ہاں جی، ہاں جی، کوئی گل نہیں۔ اچھا، پیسے کنے ویرے ایہدے؟ ایہدا جی 50,000 روپیہ۔ دوبارہ بولیو، کنے پیسے کہے؟ 50,000 روپیہ۔ 50,000 روپیہ؟ ہاں جی۔ اینڈ کتھے چھڈ دینی اے ایہہ؟ اینڈ تے 45 ہی چھڈ دیواں گے، ہور کی کر لینا؟ اکو گل کر دے، اکو جائز جتھے آپاں چھڈ دینی۔ ہاں، اکو ہی۔ جائز کر دیو۔ بالکل، ایہہ تاں اینے دی سانوں بار نہیں۔ نہیں، کر لا تھوڑا ہور۔ نہیں۔ کر لا یار۔ نہیں سر۔ او کر لا نا۔ نا، قسم کھا۔ نہیں، نہیں، نہیں سر۔ تھوڑا جیہا کر لا۔ سر۔ چل ساڈے آیاں دا حیا کر لا تھوڑا۔ کوئی نہیں ہونا۔ اچھا۔ پٹھ نکی جیہی پالی گھر دی۔ اچھا، کنے پیسے کہے فائنل؟ فائنل۔ 45,000 روپیہ۔ دوستو، مل جائز منگیا بھائی نے، واقعی جائز مل منگیا وا۔ پٹھ چنگی اے، چھگی آ، قد کاٹھ وی ٹھیک ہیگا وا۔ تے فون آئے تے پیار ہو جاؤگا تھوڑا بہتا ہور؟ آہ، کوئی ہزار کھنڈ دا کر لاں۔ کر لاں گے، کجھ کرنا ہی پے جاندا اگلے نال کوئی چاہ پانی دا۔ اچھا، فون نمبر بولو اپنا جی۔ 0321۔ 0301۔ 655۔ 655۔ 7676۔ 7676۔ کیہڑی جگہ توں میرا ویر؟ 97 جولاں۔ 97 جولاں، ٹھیک ہو گیا جی، مہربانی بھائی جان۔ السلام علیکم۔ کی حال چال اے ویرے؟ ایدھر آیو بھرا۔ کی حال چال آ؟ دعاواں جی تہاڈی۔ ٹھیک او؟ شکر اللہ۔ ایہہ بھیڈ مونہوں کی ہیگی آ جیہڑی؟ چوگی اے۔ ایہہ بچے ایہدے آ؟ ایہدے دو۔ کی اے، نر آ کہ مادیاں؟ اک نر، اک مادی۔ اک نر، اک مادی اے، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ایہہ دیسی بھیڈ آ؟ ہاں جی، دیسی۔ ٹھیک ہو۔ کجلی تے دیسی چلی۔ ہاں، صحیح گل آ، کجلی تے دیسی مکس ہیگی اے۔ کجلے دیسی دا کراس آ، چنگی بھیڈ آ دوستو۔ ہاں جی۔ ذرا اوداں ذرا نوہان شوہان والی آ، تاں ہے بھیڈ چنگی آ۔ چچو جی آئی فیر۔ ہاں، حوانہ چیک کرا ایہدا اے۔ کرو جی چیک۔ حوانہ پت چیک کرا۔ دوستو، آہ ایہدے مگر نر تے اک مادی ہیگی آ۔ ہاں جی۔ تے کنی دیر دی سوئی ہوئی آ؟ ایہہ مہینے دی سوئی۔ مہینے دی سوئی ہوئی آ؟ ہاں جی۔ دوستو، بھیڈ چنگی آ، رکھن والی آ، ذرا تھوڑی نوہان شوہان والی آ۔ ہاں جی۔ تے بھیڈ چنگی آ ویسے۔ ہاں جی۔ تے مگر وی نر مادیاں وا تے کجلا کراس ہیگا وا۔ تے لیلے جیہڑے آ اوہ دیسی ہیگے۔ ہاں جی، اوہ لیلا دیسی اے۔ ہاں، دیسی لیلے آ تے ایہہ دیسی کولوں کراس ہوئی ہوئی آ، لیکن ایہہ آپ جیہڑی آ ایہہ کجلے تے دیسی دا کراس ہیگی آ ماں۔ بالکل۔ اچھا، پیسے کنے ایہدے ویرے؟ بھا جی، ایہدا اکو ریٹ اے، 60,000۔ 60,000 روپیہ؟ ہاں جی۔ 60,000 بہتا منگ لیا یار۔ نہیں۔ نہیں یار۔ نہیں، آخری لاسٹ۔ ایہنوں نہوان لگی 1000 دا تے شیمپو لگ جانا ایہنوں۔ جائز گل کر۔ ساڈے ولوں بھاویں 10 دی پُڑی نہ پاوے۔ جائز گل کر یار۔ ہاں جی، اس توں گھٹ نہیں۔ اکو گل کر دے۔ اکو بس۔ ایہہ کیہڑا آپاں باٹا دی دکان تے کھڑے، جائز گل کر لے میرا ویر۔ پہلے میں اوندا 70 منگیا، فیر میں اچھا چل میرا ویر، جائز گل کر لے، اکو جتھے چھڈ دے۔ تسیں دسو، مینوں مل لگے چپ کر کے۔ میں کہنا واں میرے ولوں روپئیے دی دے دے تے میرے ولوں کروڑ دی دے دے، ایہہ تیری شے وا۔ پہلے میری گل سن لے، میں کیہڑا لینی اے، میں تے تیری ویڈیو لانی۔ جے تیرا، سمجھ لئیں پہلے گل نوں، جے تیرا مل ہویا نا جائز تے تیری ویچے گی، کہہ دے میں لکھ دی ویچنی، میں لکھ دی کہہ دوں گا، میرا کی جانا، کچھ وی نہیں۔ نقصان وی تیرا، فائدہ وی تیرا۔ جے توں مل جائز منگیا ہوئے گا، چلو ویڈیو بنوائی دا، ساڈے وی کھپن دا تینوں فائدہ ایہہ ہوؤگا، تیرا جانور وک جاؤگا۔ اپنی روٹی رکھ کے جائز اکو دس دے کہ میں اینے دی چھڈ دینی اے۔ بھا جی، روٹی ساری میری اے، میری گھر دی بھیڈ۔ اللہ خیر کرے، کنے دی چھڈ دینی جائز، فیر دس دے۔ بھا جی، کوئی ہزار دو دی کمی ہونی اے، اس توں گھٹ نہیں ہونی۔ کنے ہزار دو دا مطلب کنے کو اے؟ نہیں۔ اینڈ کر دے اکو ہی آواز فائنل۔ بھا جی، دو گھٹ 60 دی ہو جائے گی۔ آ باہروں 55 دی آواز آئی اے، اوہ کی لگدا تیرا بھرا وا؟ نہیں جی، نہیں، میں جاندا وی نہیں اوہنوں بھا جی۔ اوہ وی وپاری، اوہ وی سودا لیندے۔ اچھا اچھا اچھا، اینڈ کر دے، چلو آواز، تہاڈا مال آ، تسیں اپنا مل دسو کنا؟ دسو جی۔ کنا؟ دو گھٹ 60، 58,000 روپے۔ سخت ہی ہو گئے ہو تھوڑا جیہا تے۔ کوئی ہلو جلو تھوڑا جیہا۔ تسیں کوئی مل کہو گے تے پتہ لگنا وی مینوں ایہناں لینی وی۔ حاجی صاحب، تسیں گل میری سمجھے ہی نہیں ہیگے۔ ہاں جی۔ تسیں میرے ورگے شریف بندے ہو، دیسی بندے ہو، تسیں گل نہیں سمجھے۔ آپاں لانی تہاڈی ویڈیو۔ اچھا۔ ٹھیک ہو گیا نا؟ تسیں جتھے چھڈنی، میں کہنا اوہ مل لا دیو، تہانوں فون کر کے اگلا آ کے تہاڈے کول جانور لے لے گا، جے ریٹ تہاڈا مناسب ہوؤگا۔ آپاں نہیں لینی کوئی وی۔ ٹھیک ہے جی۔ ہن سمجھ لگی تہانوں گل دی؟ تے بولو فیر کی اینڈ آواز کڈھو اکو ہی کہ ایتھے چھڈ دینی آپاں۔ اس توں بعد گھٹ نہیں جی فیر ہونی۔ ہاں، ایہہ گل صحیح۔ 55 چنگی لگدی، رہ جاؤ۔ ہاں، ٹھیک، اوہ تاں صحیح اے۔ نمبر تے لائیے تہاڈا، کھلوو۔ لاؤ، چلے۔ لاؤ۔ 55 توں میں دمڑی گھٹ نہیں کراؤندا بھائی تیرے کولوں، کھلو تے جا۔ ہاں جی۔ فون نمبر دئیں گا تاں فیر ہی کوئی آ کے لؤ۔ لے لو نمبر۔ نمبر بولو بھا جی۔ 0343۔ 0343۔ 760۔ 760۔ 3271۔ 3271۔ ہاں جی۔ کیہڑی جگہ توں میرا ویر؟ ایہہ نال پنڈ ہیگا 67 چک، مال چک۔ 67 چک۔ اچھا، گل پتہ کی، میں تہاڈے نال ویسے ہی اک سرسری گل شیئر کرن لگا واں۔ ہاں جی، کرو۔ تسیں میرے بھائی ہو، تہانوں میرا حال اندازہ نہیں ہیگا۔ آہ ویڈیو لان دا مقصد پتہ کی ہوندا وا؟ ہن تہانوں فون شون کوئی آئے گا، تہانوں آپے اندازہ ہو جانا وا۔ ایتھے نا گھبرایا نہ کرو، ایتھے کوئی ساڈا لین دین وچ کوئی نہیں ہوندا، نہ ساڈا وچ کوئی عمل دخل ہوندا وا، نہ آپاں لینی ہوندی، نہ سانوں مل پچھیا کرو۔ ٹھیک ہے۔ تساں ہی مل دسنا ہوندا وا، ایہہ تہانوں میں تاں دس رہیا، چلو گانہہ واسطے وی کتے لوڑ پے جاندی بندے نوں۔ چلو، مہربانی۔ تسیں شریف بندے ہو، سدھے بندے، تہانوں پتہ نہیں، اس گل دا میں تاں دسیا کہ آپاں نا ویڈیو تے مل لانا ہوندا وا، تہانوں اگلے نے آ کے کہنا بھائی اینے نہیں، اینے لے لے ساڈے کولوں، تہاڈی سمجھ چ آوے تسیں اگلے نوں دے دیو، نہ سمجھ چ آوے نہ دیو، بس ایہہ اینی گل ہوندی اے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک اے، مہربانی بھا جی، شکریہ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کی حال چال آ ویرے؟ ٹھیک ٹھاک۔ ایہہ پٹھ درگھی آ، ہنا؟ ہاں جی۔ تے مونہوں کی ہیگی اے، کھیری کہ پکی کھیری؟ کھیری اے جی۔ کھیری آ؟ ہاں جی۔ پیسے کنے ویرے ایہدے؟ مل 30,000 منگدے آ جی۔ اچھا، چھڈنی کتھے آ؟ 27 دی چھڈ داں گے۔ 27 دی؟ ہاں جی۔ اکو گل فائنل، جتھے چھڈ دینی، اوہی گل کر دے۔ ہاں جی، 27 دی۔ فائنل اکو کر دے۔ 27 دی۔ فائنل آواز لا دے، میں کہیا اکو ہی پکی۔ ایتھوں ڈھڈوں کڈھ کے۔ 26.5 دے دیں۔ ایہہ کیہڑی فائنل ہو گئی؟ اجے مل صبح دا 32، یقین کرو مار دیں۔ چل اکو آواز لا فیر پکی، آپاں تیری ویچیے ہنے، اللہ خیر رکھے، تینوں ہنے فون آوے دستی۔ 26.5 دی دے داں گے۔ نہیں، میں اکو ہی میں کہنا لا دے آواز پکی یار۔ 26 لگا وا، نہیں دتی۔ اچھا، 26 لگا، نہیں دتی، 26.5 فائنل۔ ہاں جی۔ دوستو، کہندا 26,000 مینوں لگ گیا، میں نہیں دتی۔ ریٹ ایہنے مناسب ہی منگیا، زیادہ نہیں ریٹ منگیا ہیگا۔ تے اپنا فون نمبر ویرے بول۔ بول ہاں۔ بول دے، ایتھے بول دے۔ 0349 2985 485۔ 485۔ کیہڑی جگہ توں ویرے؟ دلہ چندا سنگھ۔ دلہ چنگا سنگھ؟ دلہ چندا سنگھ، چک نمبر 85۔ دلہ چندر سنگھ؟ چنگا، چندا سنگھ۔ چندا سنگھ، اچھا۔ چک نمبر 85۔ چک نمبر 85، ٹھیک آ، مہربانی ویرے، شکریہ۔ تے ددھ والی آ یا کی؟ ایہہ نا پنڈوں لئی آ، سانوں دتی آ، اپنا 2-2.5 مہینے تک گبھن۔ اچھا۔ تے ایتھے ہے خالی اے۔ ایتھے جنہے وی دیکھی آ نا، اوہنے کہیا خالی آ۔ خالی آ، ہاں، صحیح گل، صحیح گل۔ چلو ٹھیک آ، ایہدے پیسے کنے آ؟ مل تاں کوئی نہیں، اسیں کردے تاں جائز ہی آ وی 24-25 ہزار دی جیہڑی دے دیواں گے، مل صبح 30-32 کردے چھڈ کے 24-25 دی دے داں گے۔ دوستو، خالی پٹھ ہیگی، کہندا سانوں گبھن کر کے کسے نے دے تی آ، لیکن ہیگی خالی آ تے مونہوں پوری لگدی آ وی دوغلی نسل دی آ۔ تے فائنل پیسے کنے کہے تسیں؟ 24-25 دے داں گے ایتھے۔ 24-25 دی کہندا دے دیاں گے فائنل۔ ٹھیک ہو گیا۔ فون آئے تے چلو ہور وی پیار ہو جاؤگا۔ فون نمبر اوہی اے جیہڑا اگے دس دتا؟ ٹھیک ہو گیا، مہربانی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے ویرے؟ ٹھیک ٹھاک، شکر۔ ایہہ مکس کجلی اے کہ پیور کجلی؟ پیور ای پیور جی، پیور۔ نکوڑا ایہدا نئیں ایڈا ہیگا نا، میں تاں پچھدا پیا واں۔ پورا۔ نکوڑا چھوٹا ایہدا، کجلے دا نکوڑا ای بڑا وڈا ہوندا۔ سمجھ لو۔ اچھا اچھا، ایہدے پیسے کنے آ ویرے؟ ایہدا 35,000 روپے۔ ایہہ مونہوں دوندی آ؟ دوندی اے جی ہلے۔ تے کراس نئیں ہوئی ہوئی؟ نئیں، نئیں ہلے۔ اچھا، ٹھیک۔ اوراں نوں۔ اچھا، 35,000 روپیہ۔ دوستو، بھیڈ مینوں چنگی لگی اے ماشاءاللہ، قد کاٹھ وی ٹھیک ہیگا وا۔ دوغلی کجلی تسیں کہہ سکدے او، پیور کجلی نئیں، لیکن سوہنی اے، شکل صورت سوہنی اے ماشاءاللہ۔ تے کنے پیسے فائنل کیتے فیر؟ ایہدا 35۔ And final? 32,000 روپے۔ پکی آواز لا دے اکو۔ 32 دی۔ اکو ای میں کہیا پکی آواز لا دے۔ 30 دی۔ 30 دی؟ 30 دی دے۔ دوستو، 30,000 روپیہ کہہ رہے آ، بڑا مناسب ریٹ دسیا وا۔ مونہوں کہندا دوندی آ، ہے نا؟ دوندی، دوندی بھائی۔ دوندی the guarantee آ؟ ہاں جی، گارنٹی اے۔ کیونکہ دند نئیں آپاں دکھائے تاں کہہ رہے آں۔ چلو، فون نمبر بولیو اپنا۔ 0341۔ 0341۔ 4970۔ 4970۔ 386۔ 386۔ کیہڑی جگہ توں؟ منڈی ڈھاباں دے نال، پنڈ گوندلاں، چک نمبر 20۔ اچھا، گوندلاں دا چک۔ 20۔ 20۔ تے اپنا ایہدا کنا ہن فائنل کیتا اینڈ؟ 30۔ 30,000 روپیہ فائنل کیتا دوستو، ریٹ مناسب دسیا بھائی نے، بھیڈ وی چنگی آ تے دوندی آ مونہوں، جوان آ ویسے وی۔ ٹھیک آ، مہربانی ویرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ٹھیک ٹھاک بھائی۔ لیلے نوں بڑا پکا کر کے قابو کیتا، چھڈ تے سہی، اوہنوں ساہ تے لین دے۔ سر جی، ایہہ چھالاں ماردا۔ دوستو، ایہہ اپنا ہیگا دوغلا وا، بریڈر کوالٹی دا وا دوغلا۔ دوغلا لیلا وا۔ دوغلا نئیں جی، ایہہ دوندا لیلا وا۔ اوہ دوغلا میں کہہ رہیا واں، نسل دوغلی ہوندی آ۔ پتا نئیں جی میں۔ اچھا۔ تے توں کھیڈدا کھوڈدا ای رہنا، تینوں لگدا پتا نئیں بکریاں دا۔ میں تے پہلی وار آیا، میرا پہلا ایکسپیرینس۔ مونہہ کی ہیگا وا؟ مونہہ کی، مونہہ کی؟ دوندا جے۔ دوندا وا مونہہ۔ ہاں جی۔ پیسے کنے ایہدے ویرے؟ پیسے ایہدے بھائی 60,000 روپیہ فائنل۔ خیر ہووے سہی۔ سر جی، اینا ای۔ واقعی نواں وان جان ہو کے تے مل وی اینا منگ لیا ای زیادہ۔ ریٹ ای اینا اے۔ نئیں تے زیادہ ریٹ منگیا۔ میں جانور رکھے وی ہوئے آ پتر، میں لیندا دیندا وی رہنا، خریداری وی کردا واں۔ تے جائز مل میرا پتر جتھے چھڈ دینا اوہ گل کر۔ ایڈا لما۔ 58,000 فائنل۔ ایہہ کیہڑا جائز ہو گیا؟ اکو پکی آواز لا جے ویچنا تے۔ 58 فائنل سر۔ نئیں، 58 زیادہ وا۔ کیویں سر؟ زیادہ نا، مینوں پتا مال دے حساب نال مل بہت زیادہ منگن ڈیا۔ تے اکو گل فائنل کر، پکی آواز۔ 58 سر لگ گیا، جیہڑے منڈی چ میں تینوں یار، ہن میں کیہڑا تیرے کول سی جدوں لگا فون؟ نئیں، اعتبار تے ہوندا۔ پتا نئیں ہن میں ایویں تیرا اعتبار کر کے لوکاں نوں ایویں یب دیواں پھڑ کے۔ نئیں نئیں سر، جیہڑی تہاڈے نال گل کیتی، لائیو چلن ڈیا۔ اچھا، تسیں دسو جائز اکو گل کرو کنے؟ سر جی، 58,000 آکھیا، 60 سی، 58 ڈیمانڈ اے اپنی۔ یار، اکو گل کر دے، میں آکھیا وا کتھے چھڈ دینا میں، جے روپیہ اک نئیں چھڈنا تے اوہ گل کر پکی۔ سر، 57,000 کر دیو، چلو۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0340۔ 0340۔ فیر 40، 40 44 011۔ 0340 40 44 011۔ ٹھیک ہو گیا۔ کی نام اپنا؟ ذیشان علی۔ ذیشان علی صاحب، ایہہ واٹس ایپ نمبر اے تہاڈا؟ What's app number. ٹھیک ہو گیا۔ تے کیہڑی جگہ توں ویرے؟ ایہہ اسیں سانگلہ ہل توں، چھوٹا ولاگ بوائے۔ ٹھیک آ، مہربانی۔ ارادہ ہووے تاں۔ کی حال چال؟ میں ویڈیو لانی اے تے مینوں تیرا لیلا چنگا لگا، میں تاں آیا تیرے کول۔ لیلا نئیں، ویہڑ اے۔ ویہڑ آ، تے ویہڑ آ، جو وی ہیگا چنگا لگا ماشاءاللہ۔ ایہہ پیور کجلی اے کہ مکس ہیگی آ؟ ایہہ سر جی کراس اے۔ کراس اے؟ ہاں جی بھائی۔ ہاں، لیکن سوہنی اے ماشاءاللہ۔ ہاں۔ قد کاٹھ بڑا ٹھیک ہیگا دوستو ایہدا۔ ہاں جی۔ تے چنگی اے، مونہوں کی ہیگی اے ایہہ؟ ایہہ چوگی جے۔ چوگی اے مونہوں؟ ہاں۔ دکھائیں ذرا پٹ کے۔ چھگی جے۔ چلو چھگی اے، چوگی ویکھ لینی آپاں۔ دکھا۔ جوان اے پوری۔ پوری جوان آ۔ ہاں، اصل گل تے آ گیا ہن۔ اچھا دوستو، بھیڈ چنگی اے ماشاءاللہ۔ ایہہ گبھن آ، خالی آ؟ گبھن اے۔ کنی دیر دی گبھن آ؟ ایہہ جی 3 مہینے دی۔ 3 مہینے دی؟ ہاں جی۔ الٹراساؤنڈ the guarantee دینی اے؟ گارنٹی دیساں۔ جے خالی ہوئی تے فیر؟ سرعام دیساں۔ خالی ہوئی میرا مطلب۔ نئیں، خالی کوئی نئیں۔ جے خالی ہوئی تے فیر واپس کرے گا؟ خالی ہو گئی تے سر جی اسیں واپس کر لیساں، پکے بندے چلن والے۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ کیہڑی جگہ توں ویرے؟ اسیں ضلع جھنگ دے۔ ضلع جھنگ تے علاقہ کیہڑا اپنا؟ تحصیل اٹھارہ ہزاری اے۔ اٹھارہ ہزاری، ٹھیک ہو گیا۔ تے پیسے دے کنے ویرے؟ ایہدے پیسے جی 1,20,000 ڈیمانڈ کردے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ریٹ اکو واری منگ لئے پیسے سارے۔ ہاں جی، ریٹ کم پیشی ہوگا۔ یار، جائز پیسے منگ توں، کمی پیشی کر، توں ودھ ای اینا کراتا، مل ای اینا منگ لیا وا۔ ہو جاسی کم۔ اک گل کرنا جائز، ہن ہو جاسی تے ہو ٹھیک اے تیری گل، لیکن توں مل ای بڑا زیادہ منگ لیا۔ جائز مل منگ کوئی۔ نئیں، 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 جے جائز مل کرے گا میں فیر نئیں میں جھمنا۔ جے ہن 1 لکھ منگیا وا ایہنے 20,000 تے فیر تے جھمن والی گل ایہنے آپ کیتی اے۔ جی ہاں۔ جائز گل کر، اکو ای پکی آواز لا، سودے بازی نئیں۔ استاد جی، 95 تک ہو جائے۔ بیلی، میں آکھیا اکو گل کر دے یار۔ اسیں تاں اک گل کیتی اے، لین دین والی کیتی، پچھوں مال ای بڑا مہنگا۔ میری گل سن لا، پچھوں کتھوں؟ ہاں جی، چوک اعظم والی سائیڈ۔ او یار، اوہ اینا مہنگا نہیں ہیگا مال جنا توں ریٹ لان ڈیا۔ میں جاتی جاتا ایہدے اتے، قد کاٹھ ٹھیک ہیگا، جے میں تعریف کر دتی، ایہدا مطلب آ نہیں۔ تے اک میں کیہا پکی آواز لا دے کہ میں اینے دا چھڈ دینا۔ پکی گل کر دے اکو ای۔ اکو گل کر دے بیلی۔ ہاں جی۔ اکو گل کر دے۔ ہو جاسی۔ کنے؟ فائنل 85,000 دے۔ توں سمجھیا نہیں میری گل۔ اسی زیادہ منگ لئے یا فائدہ کوئی نہ۔ اچھا، میری گل سن، کنی دیر دی توں گبھن دسی آ؟ 3 مہینے دی۔ 3 مہینے دی گبھن دسی آ۔ تے آون ہی نہیں دیندے، پچھے بڑیاں لڑائیاں نال، سفارشاں نال بھیڈ لیاندے، مادیاں۔ آن کیوں نہیں دیندے؟ نہیں، کیونکہ آہدن بھئی ساجی اگاں بچے ودھاندے نیں، یعنی اگے قربانی دے سیزن ہے، فیر جانور ہور لیاونے چاہیدے نا، نر سیو کردے۔ ٹھیک آ، ہن پیسے دس یار کنے، اکو گل کر، تیرا نمبر لاواں، لمبی بہت ہو گئی ویڈیو۔ اکو فائنل آواز لا۔ فائنل آواز میں تاں لا دتی ہے۔ اکو ہی لا دے فائنل آواز، تیرا نمبر لائیے، فیر کم نبیڑیے وچ۔ بس تسی نمبر لکھ دیو فائنل اتنے کو، ویسے فیر کوئی لین والا بھائی آ گیا، فیر وادھا گھاٹا کر میں کہنا ایتھے ہی کر دے تے کم نبیڑ، توں گل سمجھے نہیں یار میری، بیلی کھپاندا ہی بڑا پیا توں تے یار۔ چلو فائنل 65,000، 65,000 دی۔ 65,000 دی۔ دیکھ ٹکانے سر آیا تے ہیگا نا۔ اس توں 1 روپیہ نہیں گھٹ۔ 65,000 روپیہ دوستو فائنل کہہ رہیا وا۔ ہاں جی۔ تے فون آئے تے ہور وی پیار محبت ہو جاؤگا۔ انشاءاللہ، ہاں جی، ہو جاسی، ہو جاسی۔ ٹھیک ہو گیا۔ تے اپنا فون نمبر بولو۔ 0309۔ 0309۔ 043۔ 043۔ 47۔ 47۔ 31۔ 31۔ تے ضلع جھنگ تے تحصیل 18 ہزاری۔ 18 ہزاری۔ ٹھیک ہو گیا۔ نام گلو؟ اسرار احمد۔ اسرار احمد صاحب، ٹھیک ہو گیا۔ نا یار، غلط نام نہیں لئی دا ہوندا اگلے دا۔ بیلی ہے ساڈا اسرار احمد صاحب، مہربانی، شکریہ جی۔ کوئی نہیں، اللہ کا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے ویرے؟ ٹھیک ٹھاک بھائی۔ ایہہ بکرا کی ہے منہ یار؟ چھ دند بھائی۔ چھ دند آ؟ ہاں جی۔ دکھا ہاں ذرا اودھر کیمرے چ دکھائیں۔ دیکھ، چیک کر چگا۔ چگا یار۔ ہاں، چگا وا، اٹھ دی کنی لائی ہوئی آ۔ اچھا، پیسے کنے ایہدے؟ 1,30 دا بھائی۔ 1 لکھ 30 دا۔ دوستو، بکرا چنگا وا، لاپر شاپر وی ٹھیک ہیگے آ، سنگ وی بدامی آ، قد وی ٹھیک آ۔ قد منیا ایہدا کنا وا؟ نہیں۔ نہیں منیا قد۔ دوستو، بکرا چنگا ہائٹ والا ماشاءاللہ، تے بڑکدا وی ہیگا کہ نہیں؟ ہاں جی، بکریاں لاندا بھائی۔ ٹھیک ہو گیا۔ تے ہن فائنل پیسے دس کنے، اکو گل۔ فائنل کوئی 5-10 دی کمی بیشی ہو جائے گی۔ اکو پکی آواز لا یار، جداں اگے لانا ہوندا وا، تیرا نمبر لائیے، تینوں پتا وا آپاں۔ فائنل 1,05 دا۔ پتا کی اے، جائز مل منگ لے گا، تیرا وک جاؤگا۔ سر جی، جائز گل کر دے اکو۔ جائز ہی 1,05۔ ہور کر دے جائز تھوڑا جیہا۔ مل مناسب آ۔ جائز کر دے اکو ہی، میں کہاں پکی آواز۔ پکی لکھ توں گھٹ نہیں دینا، 100 دی۔ 1 لکھ روپیہ۔ ٹھیک ہو گیا۔ تے ہور وی جانور ہیگے اس توں علاوہ؟ ہاں جی۔ اوہ وی دکھا کیہڑے کیہڑے ہیگے۔ دوستو، کہندا ہور وی جانور ہیگے آ، دکھاندا تہانوں۔ آہ سارے جانور ایہدے ہی کھڑے آ۔ آہ تسی دیکھ سکدے او منجی دے اتے جیہڑے بنھے ہوئے نیں۔ تے ہور وی دکھاندا لیا کے۔ بریڈر ہیگے آ ہور؟ بریڈر ہی لیائی پہلے جیہڑے ہیگے اک دو، باقی فیر بعد چوں۔ دوستو، اک آہ بریڈر ہیگا ایہدے کول۔ ایدھرلے پاسے آ، ایدھر بکرا اگے تے توں پچھے۔ ایتھے، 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 بس ٹھیک ہو گیا۔ دو دند آ جی۔ دکھا ذرا۔ ایہہ واقعی دوستو دوندا بریڈر آ، ماشاءاللہ چنگا وا۔ اوہ وی ناگرے کلر دا سیگا، ایہہ وی ناگرا وا۔ ایہہ ناگرا ڈبہ آپاں کہہ سکدے آں۔ اچھا، ایہدے پیسے کنے آ بیلی؟ 1,10۔ بریڈر ایہہ وی چنگا ماشاءاللہ، لیکن ایہدا مل کیوں زیادہ منگن ڈیا وا؟ بھاجی، لوا چھیلا ایہہ۔ نہیں، لوا تے ہیگا وا، لیکن مل تھوڑا زیادہ منگدا پیا وا۔ بھائی، مناسب کر اکو، جداں اوہدی آواز لائی پکی۔ ایہہ 95,000 the final ہوئے گا۔ نہیں، میں کہنا ہور آواز لا پکی ٹھکی۔ فائنل 90,000 توں گھٹ نہیں ہونا۔ تھوڑا جیہا پا لا پیار ہور۔ بس جی بھائی۔ کر لا یار، کر لا تھوڑا میرے کہن تے ہور، اکو پکی آواز لا دے۔ اس توں گھٹ نہیں بھائی دینا۔ کنے توں؟ 90 توں۔ 90,000 توں؟ ہاں جی۔ چلو ٹھیک آ، فون نمبر بولیں اپنا۔ 0303 5318938۔ 0303 5318938۔ ہور وی جانور ہیگے آ نا؟ ہاں جی، آہ بکری تیار اے سون والی اج۔ آہ جیہڑی اے؟ ہاں جی۔ آہ دکھا یار بکری، ایہہ واقعی تیری بکری برانڈ آ۔ دوستو، آہ بکری دیکھو، کہندا بالکل تیار آ ماشاءاللہ، حوانہ دیکھو، ددھ وی ٹھیک آ ایہدے کول لگدا مینوں۔ تے سون والی آ ایہہ، گبھن آ۔ اج کل دے وچ سو پینا جی۔ اج کل چ ای سو پینا، واقعی پڑے ایہنے فل بھنے ہوئے آ۔ تے منہ جوان آ۔ منہ جوان آ، ٹھیک ہو گیا۔ دوستو، بکری چنگی آ، ہے ذرا اوداں بھکھاں دی ماری ہوئی آ، پر ددھ ماشاءاللہ ٹھیک آ بکری کول، حوانہ ٹھیک ہیگا وا۔ تے قد وی درمیانہ قد آ، لیکن ٹھیک آ، لاپر شاپر وی ٹھیک ہیگے آ، سنگ وی ٹھیک آ۔ ناگرا ڈبہ کلر آ۔ پیسے کنے ویرے ایہدے؟ مل جنا مرضی کریے، فائنل 90,000 دی دینی۔ مل 1,20 کردے، 30 کردے، مل نہیں کرنا۔ اچھا، 90,000 زیادہ یار ایہدا۔ ٹھیک۔ زیادہ، تھوڑا مناسب۔ نہیں بھائی، فل مناسب۔ اکو کر دے۔ میں پہلے ہی گل اکو کر دتی۔ تیری سوہنی اے ماشاءاللہ۔ نہیں، اک گل کر دے جائز، جتھے چھڈ دینی اوہ گل کر دے۔ چلو کوئی 2000 دی کمی پیشی ہوئے گی، اس توں تھلے نہیں۔ نہیں یار، اکو پکی آواز لا دے، میں کہندا سدھا پہاڑا کر کے لا دے آواز۔ فائنل 85,000۔ 85,000 دی؟ جی۔ ٹھیک ہو گیا۔ نمبر اپنا دوبارہ بولیں۔ 0303۔ 0303۔ 5318938۔ 5318938۔ آہ وی لیلے تیرے آ جیہڑے آ؟ ہاں جی۔ ایہہ وی ایدھر آ، لیلیاں تے یاد رکھ۔ اک بکری ہور لیا۔ بکری لیا ہور۔ ٹھہر جاؤ جی، اک ہور بکری کہندا ہیگی اے میرے کول تیار، اوہ وی دکھانی اے کہندا۔ ایہہ بکری اے دوستو، ایہہ بکری اے، ایہہ وی کہندا تیار ہیگی آ۔ تے ہاں، ماشاءاللہ، چڈا دکھا، ایہہ چیک کرا، ایہدا حوانہ چیک کرا۔ ایہہ کنا ٹائم لیندی پئی آ؟ 15 توں 20 دن لے۔ 15-20 دن لیندی پئی آ۔ ہاں جی۔ تے گبھن دی ایہدی گارنٹی دینی اے نا آپاں؟ گارنٹی بھائی، تیار بکری۔ مطلب ایہہ اے کہ خالی ہوئی تے تیری؟ ساڈی۔ ٹھیک ہو گیا۔ دند مونہوں پوری اے۔ مونہوں جوان آ جی۔ ہاں، مونہوں پوری جوان آ، اٹھ دند آ دوستو۔ تے بکری چنگی اے، تردی پھردی وی تسیں دیکھ لوو۔ تے لاپر شاپر وی ٹھیک ہیگے بکری دے۔ پیسے کنے ایہدے ویرے؟ ایہدا وی 85۔ ایہدا 85، اینڈ کنے ایہدے؟ اینڈ 80 دی۔ ہور فائنل کوئی؟ فائنل اس توں تھلے نہیں۔ کر لا مناسب تھوڑا ہور۔ فل مناسب بھائی۔ اچھا چل، فون نمبر بولیں دوبارہ۔ 0303 53۔ 0303 53۔ 18938۔ 18938۔ کیہڑی جگہ تے بھلا؟ ننکانہ صاحب۔ ننکانہ صاحب توں۔ تے آہ نکے لیلیاں دا وی دکھا ذرا یار۔ آہ ایہہ جوڑی۔ ناگریاں دی۔ ناگریاں دی جوڑی اے، کی کی ریٹ دی اے؟ کنے دی اے جوڑی ایہہ؟ 40,000۔ ایہہ 40,000 دی؟ جی۔ نہیں، ایہناں تے زیادہ منگ لئے، ماڑے جانور آ، تھوڑا جیہا مناسب منگ۔ اکو گل کر فائنل جتھے چھڈنے آ۔ فائنل 30,000 دے دینے، 100 روپیہ وی نہیں گھٹ دینے۔ 30,000 روپیہ؟ جی۔ میں کہندا تھوڑا ہور کر لا۔ اوہ دو لیلیاں 25,000 دیاں دینیاں۔ آہ وی دکھا دے کالیاں ایہہ دو۔ اٹھا کے دکھا دے دو۔ ماشاءاللہ لیلیاں۔ آہ کالیاں دو کہندا میں 25,000 روپے دیاں دینیاں وا۔ آہ براؤن ناگرے جیہڑے آ، ایہہ دینے آ کہندا میں 30,000 دے دوویں فائنل۔ تے ایہی آ کہ ہور وی اپنے؟ اوہ بکری دے بچے۔ ایہہ کیہڑی بکری دے بچے آ؟ اوہ چٹی۔ ہیں؟ اوہ چٹی اے۔ اچھا، کتھے اے چٹی؟ اچھا، اوہ کھڑی چٹی بکری۔ آہ دو ایہدے بچے؟ بیلی، آہ دو بچے ایہدے آ؟ دونیں لیلے جی ایہدے۔ دونیں لیلے، کھڑے تے کر ذرا ایہناں نوں۔ آہ دوستو بکری آ تے آہ ایہدے مگر بچے۔ حوانہ ایہدا لاہیں ذرا، ننگا کریں ذرا جھولا۔ دوستو، آہ ایہدا حوانہ آ تے مونہوں ماشاءاللہ ایہہ پوری لگدی مینوں اٹھ دند۔ جوان اٹھ دند پوری آ۔ تے پیسے کنے ایہدے ویرے؟ 95۔ اوہ تے ایدھر نوں گئی کالی بکری۔ اچھا، اکو ای پیسے، اینڈ کنے لینے فائنل؟ اینڈ 85 دی، گھٹ نہیں ہونی 100۔ یار، ایہدے تھوڑے زیادہ وا، ایہدے مناسب کر۔ چلو بھائی، اس توں اکو کر دے، اکو کر دے، اکو۔ اکو 82,000 دی ہونی، گھٹ نہیں۔ سدھی آواز لا دیا کر اکو یار، سدھی۔ 80,000 دی؟ جی۔ چلو ٹھیک آ، دو ایہدے مگر نر نیں؟ نر آ، دونیں لیلے۔ دونیں لیلے، ٹھیک آ۔ آہ اک 3 ماہ دی گبھن۔ 3 ماہ دی، ایہدی گبھن دی گارنٹی دینی اے؟ Full guarantee. ایہہ وی مونہوں پوری لگدی اے نا؟ پوری جی۔ اچھا، اوہدے چٹی تے فائنل کنا کیتا وا؟ 80,000۔ آہ چٹی the final آ، کیمرہ ماریں، آہ چٹی the final کہندا جی 80,000 روپیہ، دو ایہدے مگر نر نیں، ٹھیک آ۔ ہن ایہدے تے آ جا۔ ایہہ 3 مہینے دی گبھن ای اے۔ 3 مہینے دی گبھن؟ جی۔ اچھا، گبھن دی گارنٹی دینی الٹراساؤنڈ دی؟ خالی ہوئی تے واپس تیری؟ واپسی۔ ٹھیک ہو گیا، مونہوں ایہہ وی پوری آ۔ ٹھیک ہو گیا۔ ایہدے پیسے کنے ویرے؟ 70,000۔ 70,000۔ ایہہ کتھے چھڈ دینی اینڈ؟ اینڈ 65 دی۔ اینڈ 65,000 روپے دی؟ جی بھائی۔ کوئی ہور مناسب یار؟ بس، فل مناسب۔ جائز کر لا، اکو ای پکی آواز لا۔ جائز مناسب۔ 65,000 روپیہ؟ جی۔ چلو ٹھیک آ دوستو، فون نمبر سن لیا تسیں، بکری اوہدی اگے چل گئی کتے، اوہ لبھن گیا وا۔ فون نمبر تسیں سن لیا کہ اوہی ایہدا نمبر ہیگا جے، تے جدوں فون کرو گے پیار کر لے گا بندہ، چنگا وا، پکا وپاری اے۔ ٹھیک اے، مہربانی۔ تے سٹیا نا تہاڈا۔ ہاں جی۔ تے مینوں بڑا اچھا لگا، میں کہیا ماشاءاللہ ایتکی ملاقات کراں گے تہاڈے نال انشاءاللہ۔ کوئی نہیں۔ بلال بھائی، تسیں اپنے چینل دا نام دسیو ذرا، کی تہاڈے چینل دا نام؟ میرا نام جی، چینل دا نام آ بلال طارق ولاگز۔ بلال طارق ولاگ ایہناں دے چینل دا نام آ جی۔ تے شیخوپورہ تے شاہکوٹ منڈی کور کردے آ۔ ہاں جی۔ تے میری دوستاں اگے ریکویسٹ اے کہ ایہناں دے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک شیئر کرو، پوری مکمل سپورٹ کرو ایہناں دی۔ بڑے اچھے بندے نیں، بہت ای اچھے بندے نیں، بڑا خوش ہو کے مینوں ملے نیں۔ ماشاءاللہ۔ اور ایہناں دی بڑی چاہت سی میرے نال ملن دی۔ میں کہندا کہ میں کافی دناں توں دیکھ رہیا سی کہ میں تہاڈے نال ملاقات کراں، بس ٹائم ای نہیں سی ملدا پیا۔ تسیں میرا خیال پہلے ای ہو کے چلے جاندے رہے۔ ہاں جی، میں جلدی چلے جانا ہوندا ذرا تھوڑا جیہا۔ پہلے ای چلے جاندے رہے تے اوہ میں پچھلی دفعہ وی آیا جلدی، میں کہیا تہاڈے نال ملاقات ہووے، ایتکی فیر ماشاءاللہ۔ جی، بالکل صحیح۔ چلو، اللہ نے ایتکی قسمت چ کر ای دتا۔ بالکل صحیح گل اے، بالکل صحیح اے، بالکل۔ دوستو، ماشاءاللہ ویسے وی بڑے نائس پرسن آ جی۔ سر جی، thank you so مچ۔ تہاڈیاں نظراں چنگیاں نیں جی، اسیں چنگے نہیں۔ میں دوستو ملیا نا ماشاءاللہ، تے میں وی ولاگنگ کرنا، میں شاہکوٹ منڈی دا تقریباً سال ہو گیا میں وی ایتھے ویڈیو بنا رہیا۔ تے ماشاءاللہ میں دیکھیا بھائی ہوراں نوں، بڑی ای اچھی ایڈیٹنگ وی ہوندی اے، ویڈیو وی بڑی اچھی ریکارڈنگ کردے آ۔ میں ہن کلا بندہ، میں کلے نے ولاگنگ کرنی۔ صحیح۔ تے ایہہ ماشاءاللہ دو بندے نیں جی۔ بیٹا تہاڈا نال؟ ہاں جی، بیٹا جی، بیٹا۔ ماشاءاللہ جی، بھائی نال ہوندا، ویڈیو بناندا تے سسٹم جیہڑا ولاگنگ کرن دا نا صحیح طریقہ، اوہ ایہی آ، مائیک پھڑ کے بندہ کم کردا ہووے تے پچھے بندہ ویڈیو بنان والا ہووے، فیر ویڈیو دی ریکارڈنگ اچھی ہوندی آ۔ ہن میں کلا تے میں کلے نے ولاگنگ اپنے حساب نال کرنی ہوندی آ۔ ماشاءاللہ بہت اچھا لگا جی مل کے تے شکریہ جی، بہت شکریہ بلال بھائی۔ ساڈی ملاقات ہو گئی۔ دوستو، میں شیخوپورہ وی منڈی جانا، میں اوتھے وی سوچیا سی کہ میں بھائی ہوناں نال ملاقات کرنی اوتھے۔ میں 2-3 ہفتے سمجھ لو کہ میں اوتھے جلدی جاندا رہیا کہ میں ایہناں نال ملاقات کراں۔ اک سر جی، ایہہ بہت شکریہ، ایہہ اللہ پاک دی کرم نوازی ہے ساڈے تے کہ تہاڈے دل چ ساڈی محبت پیدا کیتی، ساڈی کوئی اوقات نہیں جی۔ بالکل جی، میں دل چ چاہت سی کہ میں ملاقات کرنی بھائی ہوناں نال، پر نہیں، شیخوپورہ نہیں ہو سکی۔ تسی میرا خیال شیخوپورے جاندے ای نہیں رہے۔ شیخوپورے بس اک دفعہ گیا سیگا سر جی، دور دی وجہ توں میں نہیں جاندا ہیگا۔ اک ای چکر لگا تہاڈے اوتھے۔ ہاں جی۔ کوئی پیغام دینا چاہو گے؟ ماشاءاللہ جی، لائک، شیئر، سبسکرائب بھائی ہوناں دے چینل نوں، ذرا تن کے رکھو کم نوں کہ بھائی ہوناں نے، ماشاءاللہ مونیٹائز ہو گیا نا؟ ہاں جی، ہو گیا۔ مونیٹائز چینل ہو گیا بھائی ہوناں دا، تے کھچ کے رکھو ذرا، سبسکرائبر وی کھچ کے رکھو۔ اور بڑے تھوڑے عرصے چ ہویا وا، اللہ پاک دی بڑی رحمت آ۔ ماشاءاللہ، تسی صرف کوئی 3، 3.5 مہینے ہوئے نیں میرے۔ ویو وی زیادہ توں زیادہ تسی اپ کرنے آ۔ ٹھیک ہے سر جی، thank you so مچ بلال بھائی، بہت شکریہ۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے جی۔ اللہ حافظ۔ بہت شکریہ، اللہ حافظ۔